فلکل حمد ولک شکر، اے میرے اللہ میں جنہ نعمتاں دے نال صبح کیتی ہے، اللہ کرم بھی تیرا تے شکر بھی۔ صبح اٹھ دیاں اے دعا پڑھیا کرو، حضور نے سکھائیے، بلکہ حدیث پاک دے لفظ نے جڑا سویرے اٹھ کے دعا پڑھ لیندہ ہے سمجھو انہیں اس دن دے شکر دا حق ادا کر دیتا ہے۔ اسی طرح جڑا رات نو پڑھ لیندہ ہے دعا انہیں اس رات دا شکر دا حق ادا کر دیتا ہے۔ اللہ میں صبح کیتی تہاڈیاں نعمتاں دے نال، اور پتہ جے نا کئی لوگ ایسے کہ جڑے رات نو سوندے نے تے ستے ہی سو جاندے نے، کول کسے دھی پتر نو منہ دے وچ پانی پانا بھی نصیب نہیں ہوندا، تے جے رات سون دے بعد صبح اٹھنا اللہ تعالی نصیب فرمان تے پھر اٹھ کے کیا کرو، اللہ جیڑیاں نعمتاں دے نال میں صبح کیتی ہے اللہ تعریف بھی تیری ہے تے شکر بھی۔ اللہ اللہ اللہ، کیوں؟ اللہ تعالیٰ فرمان دینے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، آپ بندے ہو تسی میرا ذکر کرو میں تہاڈا ذکر کرانگا، وَاشْكُرُوا لِي، اے حکم ہے وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ، میریاں نعمتاں کھا کے تے میرا شکر بھی ادا کرے آکر۔ اللہ، حضرت حسن بصری رحمہ اللہ نو کسی نے پوچھا حسن کی حال ہے؟ کہنے لگے اللہ تعالیٰ دیاں نعمتاں کھا کھا کے دند ٹوٹ چلے نے، پر زبان بےمان ہے اللہ دی ناشکری کرن تو بعد ہی نہیں ہوتی۔ کتنیاں نعمتاں پھر بھی رب دی ناشکری۔ اللہ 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 تعالیٰ دا شکر ادا کرنا سکھیے۔ ہائے، اور نبی پاک مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس دی تلقین تے نصیحت فرمائی۔ سنو نبی داؤد روایت نمبر 1522، راوی نے سیدنا معاذ رضی اللہ تعالیٰ عنہ۔ میں مرشد پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول سا، میرے وال دیکھو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے مضبوطی دے نال میرا ہاتھ پکڑ لیا۔ کتنے خوش نصیب وہ لوگ نے۔ حضرت معاذ فرما رہے نے انج کر کے نا نبی پاک علیہ السلام نے مضبوطی دے نال میرا ہاتھ پیار نال پکڑیا تے نال فرمایا معاذ واللہ انی احبک، منو اللہ دی قسم معاذ میں تیرے نال بڑا پیار کرنا، معاذ مینو تیرے نال بڑی محبت، میں تینوں ایک نصیحت کرنا، جدے نال پیار ہوئے نا بندہ انہوں چنگی نصیحت کردا ہے۔ معاذ مینوں تواڈے نال بڑی محبت ہے، میں تانوں ایک نصیحت کرنا۔ جی فرمایا معاذ ہر نماز سے بعد اے وظیفہ نہ چھوڑی، اللہم اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک، عرشاں والیا منو سونے طریقے نال اپنا ذکر کرن دی بھی توفیق دے دیو تے شکر دی بھی۔ شکر دی دعائی شریعت اسلامیہ دے وچ دیتی جا رہی، اللہ دیاں نعمتاں تے اللہ دا شکر ادا کرو۔ معاذ میں نصیحت کرنا، ہر نماز دے بعد
پڑھتے رہنا اللہم اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک، اللہ منو سونے طریقے نال ذکر دی توفیق بھی دیو، شکر دی توفیق بھی دیو، اور انسان اے کائنات دے وچ ہر سو جڑیاں اللہ دیاں نعمتاں تے رب دیاں قدرتاں نے او نہ بھی ویکھے، اپنے وجود والی ویکھ لے۔ شرط یہ ہے کہ شکر کرن دا جذبہ ہونا چاہیے، وگرنہ تھوڑیاں نعمتاں نے، اے تھوڑے احسان نے کائنات دے وچ، ایک نظر دوڑائیے، اور تارے آندے بل دے نی چراغ تیرے واسطے، میوے آندے لدے ہوئے نی باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بنوندیاں نے شہد تیرے واسطے، اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمینہ تے لال جیا رسول تیرے واسطے۔ کنیاں نعمتاں نے، چلو انہاں نعمتاں وال توجہ نہیں جاندی تے کدے نہ باڈی ویور دے سامنے، آئینے دے سامنے کھڑا ہو کے اینج کر کے اے سر تو لے کے پیراں تک اپنا وجود ہی ویکھ لیا کر۔ کتنیاں نعمتاں، ہاتھ عطا فرمائے، قدم عطا فرمائے، ویکھن واسطے اکھاں دی نعمت پوچھنیاں کسے نبینا نو پوچھے، آ جڑا دل روز 1,00,000 واری تڑک دے نا، یہ دی قدر پوچھنیاں تے کتے لاہور دے ڈاکٹر ہسپتال دے بیڈ تے پہ اس کروڑا پتی دے کولوں پوچھ جڑا کہندا میری ساری دولت رکھ لو لیکن اللہ واسطے کتے میرے دل دی بیٹری چل دی رہے۔ اے ساڈا جگر 500 تو زیادہ مرتبہ کام کردا ہے، اے اکھاں جنہ دے وچ 576 میگا پکسل دا لینز اللہ تعالیٰ نے فٹ فرما دیتا ہے۔ کدے اپنے ول ویکھ، سورۃ النحل اللہ